بیماراں واسطے پریشان لوگوں واسطے دعا کرو، اللہ سب دی حال تے رحم کرے۔ زیادہ کھاتی کھوڑ چل کھس یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک، یا حی یا قیوم برحمتک نستغیث، یا اللہ یا رحمان یا رحیم یا کریم، یا حی یا قیوم برحمتک نستغیث۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ يا حي يا قيوم برحمتك نستغيث، يا الله يا رحمن يا رحيم يا كريم، يا حي يا قيوم برحمتك نستغيث، يا ذا الجلال والإكرام، يا ذا الجلال والإكرام، يا ذا الجلال والإكرام۔ بسم الله الرحمن الرحيم، ألف لام ميم، الله لا إله إلا هو الحي القيوم، يا واحد يا ذا الجلال والإكرام۔ اے میرے اللہ دکھیاں دے دکھ دور فرما، اللہ جی تنگ دست لوگاں دیاں تنگ دستیاں دور فرما، پریشان لوگاں دیاں پریشانیاں دور فرما۔ اے میرے اللہ اسی بڑے گناہگار، بڑے ہی سیاہکار، بڑے ہی اوگنہار، لیکن اللہ تیری رحمت دے امیدوار، اللہ جی اپنی رحمت نال سانوں معاف فرما۔ اے میرے اللہ سڑے حال تے رحم فرما، یا اللہ سانوں سب نوں معاف فرما۔ اللہ جی دنیا و آخرت دیاں کامیابیاں عطا فرما، دنیا و آخرت دیاں ذلتاں تو محفوظ فرما۔ اے میرے اللہ سڑے ملک پاکستان دی خیر فرما، عالم دنیا عالم اسلام دی خیر فرما۔ اے میرے اللہ کشمیر دے مظلومہ دی مدد فرما، یا اللہ پوری دنیا تے اسلام نو اسلام والیاں نو فتح و نصرت عطا فرما۔ اللہ جی اسلام دے پرچم نو سر بلندیاں عطا فرما، یا اللہ اسلام دے مد مقابل پوری دنیا دے جتنے بھی اتحاد نے، پوری دنیا دے جتنے بھی اتفاق نے، اللہ سب نو نیست و نابود کر دے، سب نو ناکام و نامراد کر دے، اسلام نو زندہ باد کر دے، اسلام والے نو فتح و نصرت عطا فرما۔ یا اللہ ساڈے ملک پاکستان دی خیر فرما، اللہ جی اس ملک نو اندرون بیرون سازشاں تو محفوظ فرما۔ اے میرے اللہ ساڈے ملک پاکستان نو امن و سلامتی دا گہوارہ بنا، مشکلاں آسان فرما۔ اللہ دشمن دیاں نظراں تو محفوظ فرما، نظر بد تو محفوظ فرما۔ یا اللہ اے جتنے بھی تیرے بندے بندیاں ہاتھ چک کے دعا کر رہے نے، اللہ سڑے چکے ہوئے ہتھاں نو قبول فرما۔ اللہ جی سب نو معاف فرما، اللہ جی سڑے حال تے رحم فرما۔ یا اللہ جنہاں کول اولاد نہیں، اللہ اس مجمع عام دے اندر تیرے بندے دعا کر رہے ہیں، اللہ
جنہ جنہ کو اولاد نہیں اللہ انہاں جوڑیاں نو نیک صالح نرینہ اولاد عطا فرما اللہ جی جنہ بہنہ کو ویر نہیں اللہ انہوں نیک صالح ویر عطا فرما جنہ بہنہ دے ویر فوت ہو گئے اللہ انہوں بہنہ نو صبر جمیل عطا فرما نعم البدل عطا فرما یا اللہ جنہ کو بیٹے بیٹیاں موجود نے اکھاں دی ٹھنڈک بنا ربنا هب لنا ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعین واجعلنا للمتقین اماما اللہ جی سڑی اولاداں نوں نیک بنا دے اللہ جی سڑے بچیاں نوں 5 وقت دا پکا نمازی بنا اے اللہ سڑی اولاداں نوں متقی پرہیزگار بنا دے اللہ سڑے بچیاں نوں قرآن دا پختہ حافظ بنا دے اللہ سڑے بچیاں نوں با عمل عالم دین بنا صدقہ جاریہ بنا اکھاں دی ٹھنڈک بنا یا اللہ جتنے مسلمان مرد عورتاں گھراں دے اندر یا ہسپتالاں دے اندر روحانی جسمانی طور تے بیمار نے اللہ اپنی رحمت نال شفا کاملہ عطا فرما یا اللہ سانو تے علم نہیں کئیاں بیماریاں دا تے ڈاکٹراں نو علم نہیں یا اللہ تو ہر چیز نو جاننے اللہ ہر چیز تے قدرت رکھنے یا اللہ سر دے بالاں تو لے کے پیراں دے ناخن تک ساڈے جسماں دے وچوں ایک ایک بیماری نو نکال دے ایک ایک وائرس نو نکال دے اللہ تحیات تندرستیاں عطا فرما دے نظر بد تو محفوظ فرما یا اللہ ظالمہ دے ظلم تو محفوظ فرما اللہ جی حاسدین دے حسد تو محفوظ فرما یا اللہ دنیا و آخرت دی کامیابیاں عطا فرما اے میرے اللہ جتنے مسلمان مرد عورتاں فوت ہو گئے اللہ سب نو معاف فرما دے اللہ جی ساڈے والدین تے رحم فرما اللہ جی ساڈے والدین تے رحم فرما اللہ جی ساڈے والدین نو معاف فرما جنہ دے والدین فوت ہو گئے نے اللہ جنت میں انہیں اعلیٰ مقام عطا فرما جنہ دے والدین زندہ نے خدمت دی توفیق عطا فرما یا اللہ اس مسجد مدرسے نو قیامت تک آباد فرما اے جامعہ اے مسجد ساڑے والد محترم مولانا عبدالخالق سلفی رحمت اللہ علیہ اللہ انہ دی نشانی انہ واسطے صدقہ جاری ہے اللہ تو قبول و منظور فرما محنت کرنے والے دیا محنت قبول فرما اساتذہ کرام طالب علم نماز پڑھنے والے پڑھانے والے خطیب امام مدرس نمازی تعاون کرنے والے اللہ تمام دیا محنت قبول فرما اللہ دنیا و آخرت دیا کامیابیاں عطا فرما اللہ سونے جو منگے وہ بھی عطا فرما دے جو نہیں منگ سکے جو ساڑیاں ضرورتاں نے اللہ اپنی رحمت نال پوریاں فرما دے تنگ دستیاں دور فرما دے مصیبتاں دور فرما دے مشکلات آسان فرما دے یا اللہ جڑے والدین اپنے بیٹے بیٹیاں دے رشتیاں دے بارے پریشان نے اللہ انہاں دی مدد فرما انہاں واسطے بھی آسانیاں پیدا فرما اچھے گھر عطا فرما اچھے رشتے عطا فرما اللہ جی دنیا و آخرت دی کامیابیاں نصیب فرما ربنا تقبل منا ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحابه أجمعين.
بسم الله عشان نفسك بس تدري كيف بقيت لو الامتحان لا بس